امام زمانہ بسم اللہ الرحمن الرحیم اللہم جل جلالہ حسن اللہ بزرگ مدافعان پردے آئیں کس
قسمت ما دی او جس بی بی دا برا کوئی نئی مسلمانا اون دروازے تے آ کے مار آئے او جڑی اٹھارہ برا مدی بہر آئی اون چھتری شارت مرے لے رومن والے دا بڑا مقام ہے بسم اللہ کرنا زبان سے میں نوکراں رومن والے دا بڑا مقام ہے جیسا شکریہ دا سید ساجدین کرے میری مجال بندے اعتراض کرتے شیا روندے روندا ہوئے جیسا کوئی نقصان ہوئے او اعتراض کرن والا تیرا دین تے لگا جو کچھ نہیں تیم دین مسجداں چ مل گیا ہے مولویاں کول مل گیا اس دین اکبر دی جوانی لگی ہے عباس دے بازو لگے سکینہ دے دور لگے نبی دی زینب دی چادر لگی صدقے صدقے جی بسم اللہ نوکر نوکر بھائی جان روحانی دے تھوڑا اپنا خلوص ہے بی بی دے پر خلوص ادار مکانی بیٹھے ہو بزرگ پڑھتے آئے دین دی خاطر انکھائے نبی دے پتر نہیں اور میری
ਔਖੇ ਟਾਈਮ ਤੇ ਬਜ਼ੁਰਗ ਜਵਾਨ ਛੋਟੇ ਬੱਚਿਆਂ ਨੂੰ ਦੱਸ
یقین دا حوصلہ دے جدا پتھراں دی بارش وتی اے سجاد روندا روندا مٹی دے شکینہ ٹوٹی ہوئی سجاد دی اگسیاں تے بوسے دے کے آریو سجاد گھبرا نہیں او ٹوٹا جل میں تیرے نال ویا دیا سجاد دل سکینہ میں 22 سال تیرا جوان میرا میرا حق بندا تو تسلیاں لے وا سجاد تسلیاں نہ دے میں تے کیا کراں اسے